الرحمن الرحیم، السلام علیکم۔ میں آج کا ولاگ شروع کرتا ہوں۔ شروع کرنے سے پہلے ہمیشہ میں یہی فرماتا ہوں کہ جس بھائی نے میرا ابھی چینل سبسکرائب نہیں کیتا، اوہ پلیز پہلے میرے چینل نوں سبسکرائب کرو، اس کے بعد یہ میں اپنی ویڈیو شروع کراں۔ میں اس وقت بالکل ایک ہمارے گاؤں میں سڑک ہے، روڈ، اس کے ساتھ ہی ایک بہت بڑا نالا ہے، اس کے ساتھ میں کھڑا ہوں۔ تو کام اس کا ہو رہا ہے بھرپور، اور اس کام میں جو کام کروا رہے ہیں وہ ہیں ماسٹر منور صاحب۔ ماسٹر منور ماشاءاللہ بہت بڑی شخصیت، اور گورنمنٹ ہائی سکول میں انہوں نے پورا ڈپٹی دی ہے، ادھر دی ہے، تو ابھی ریٹائر ہوئے ہیں، تو اس کام کے مگر لگے ہوئے ہیں، جو عوام کی خدمت کر رہے ہیں ہر پاسے، کیونکہ کافی گلیاں اور سڑکیں، یہاں وی کوئی اگر نالا خراب ہوئے، کوئی وی اپنی مدد ماشاءاللہ آپوں ہی ایہہ لگے ہوندے نیں۔ اور سر ہوراں کولوں پنجابی زبان وچ ہی پچھنے آں۔ ایہہ ایتھے وی ساڈے بہت بڑھیا نالا سی، بالکل ساڈے نال سکول ہے پرائمری بچیاں دا، بہت پرابلم کرنا سی، خاص کر کے بچیاں نوں وی بہت دکھ تکلیف سی، اور خاص کر کے روڈ نوں۔ روڈ کافی رڑھ رہی سی اس نالے نی وجہ توں، کیونکہ پانی کافی جمع ہو جانا سی بارشی، اور اپر روڈ تے چڑھ جانا سی۔ روڈ نی وجہ توں فیر نال ہی ایہہ روڈ نوں بہت تکلیف سی، روڈ کافی ٹٹی ہے، میں تہانوں اوہ وی دکھانا۔ اس توں بعد سر ہوراں نال میں تہاڈی بلا چاک، سر ہوراں کی میں مائک دینا واں، اوہناں نال تہاڈی گل کروانے آں، اوہناں کولوں پچھنے آں بھئی مالی کوئی تعاون وی اس گاؤں وچ ہویا ہے کہ خود اپنی مدد آپ ہی لگے ہو؟ تے سر ہوراں کول میں پچھنا بلا چاک، مائک بالکل۔ ماشاءاللہ جی، دسو جی۔ نہایت ہی قابل احترام ناظرین، سامعین، السلام علیکم۔ ماشاءاللہ جی، گل ایہہ ہے بھئی جیوں جیوں دن گزرنا ہے، اتھے خدمت نے، جیوں جیوں سورج طلوع ہونا ہے اور اپنے جوبن آلی جان رہیا ہونا ہے، اساں چ اس طرح جوبن چ جذبہ وی جا رہیا ہونا ہے۔ صبح 8-9 توں لے کے اتھے جس طرح جس طرح سورج اپنے آب و تاب نال چمک رہیا ہونا ہے، اسے طرح اساں نے جذبے وی اپنے آپ آب و تاب نال بڑھ رہے ہونے۔ اور تھکاوٹ ہے، لیکن جذبہ اس نوں جیہڑا نا اوہ حاوی ہو جانا، جذبہ اس تھکاوٹ نوں اوہ دبا لینا ہے۔ اور جیہڑا ہے نا، ایہہ جذبہ اوہ شام تک، شام تک سورج نی روشنی نال مقابلہ کرنا لگنا ہے۔ سورج غروب۔ ریسٹ کرنا پڑنا۔ جی، جی۔ ماشاءاللہ۔ تے اس طرح اگلے دن فیر جذبہ بیدار ہو جانا ہے۔ جی۔ اور فیر جیہڑی دن ہے لوکاں نی محبت ہونی ہے، اصل بات ایہہ ہے۔ جیہڑی لوکاں نی محبت ہونی ہے، جیہڑی گزرنے آ اساں نوں اوہ حوصلہ افزائی کرنے نیں، اوہ اساں نے جذبے نوں ایہہ سمجھو ہور زیادہ مطلب ہے طاقت دے دینے نیں۔ اور اساں نے جذبے نوں اس نال بڑی تقویت مل جانی ہے۔ ٹھیک ہے۔ انشاءاللہ تعالیٰ میں سمجھنا بھئی اگر اسی پوری قوم کرنی ہے اپنی اپنی جگہ تے، جتنے جتنے کسے کول وسائل ہن، ہر بندہ بھرپور کوشش کر رہیا ہے انشاءاللہ تعالیٰ۔ لیکن اسی جیہڑے ریٹائر لوک ہاں، اسی ریٹائر لوک پوری تحصیل سرائے عالمگیر چ کوئی ریٹائر بندہ ایسا روڈ تے کم نہیں کر رہیا۔ اور سرائے عالمگیر شہر توں لے کے کوٹلے تک کھڈیاں نے، بے شمار کھڈیاں چ بہت تکلیف نال گزر کے تے اوہ جا رہے ہونے، لیکن اوہ اتھے کھڑے ہو کے کم کرنے واسطے تیار نہیں۔ لیکن انشاءاللہ تعالیٰ گیالاں تک اسی اس 10-15 کلومیٹر تک کھڈے اسی ٹھیک کیتے۔ ہن انشاءاللہ تعالیٰ ایہہ فیر کم بے شمار ہے، بہت کم ہے۔ پورے پاکستان چ کتنا کم ہے، اپنے اک گاؤں چ کتنے کتنے دن لگ جانے جی۔ لیکن انشاءاللہ تعالیٰ اساں نا ہر روز ایہہ جیہڑا ہے خدمت خلق گزریا ہے۔ انشاءاللہ تعالیٰ اگلی 14 اگست تک اساں نے انشاءاللہ بے شمار جیہڑے نا کم مکمل ہو جان گے جی انشاءاللہ۔ تے بہت شکریہ جیہڑے بندے اساں نی ویڈیو دیکھ رہے نیں۔ شکریہ۔ اور اوہ بڑی پنڈ وچ جنہاں تہاڈی خدمات کیتی ہے، تعاون کیتا، اوہناں نال کوئی اوہ تے کمال ہے نا جناب۔ جی۔ محترم جناب نصیر احمد صاحب اج 10,000 روپیہ اوہناں کہیا جی، تساں نی جیب چ پہنچ گیا، سامنے والی جیب چ۔ ٹھیک ہے۔ سامنے والی جیب چ پہنچ گیا سی۔ میں آکھیا جی بالکل بڑی بات ہے انشاءاللہ۔ صحیح ہے۔ تے انشاءاللہ ہور وی کافی دوست احباب اوہ پیسے لوک دے رہے نیں تے تاں چل رہیا ہے۔ جی، جی۔ پیسے توں بغیر تے کم نہیں چلنے۔ جی۔ تے انشاءاللہ تعالیٰ بھرپور بندیاں جی کہ یقیناً میں ستواں سال ہے، کدے پیسے نہیں ختم ہوئے۔ اللہ کریم نے ایسے ایسے ایہہ فرشتے بھیج دینے نیں، جنہاں توں واقعی آکھی نا بھئی ایہہ غیبی مدد ہوئی ہے۔ ٹھیک ہے۔ غیبی مدد ہوئی ہے۔ وی 7 سالاں وچ پیسے نہ مکنے، اس بڑی ہور اس کام نی۔ ہور بندیاں نے سب ناں لے دیو جنہاں جنہاں پیسے لے۔ ماشاءاللہ، اپنے بھائی اللہ دتہ صاحب نے، اشرف صاحب۔ جی، جی۔ اشرف صاحب۔ جی۔ اور فیاض الحسن صاحب، اور اس تو بعد اپنے سیٹھ شکیل۔ سیٹھ شکیل صاحب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقیاں وی وعدہ کیتا جی۔ اسی جیوں جیوں فیر اسی آنے کوئی دن سانوں کوئی لکھ کروڑ نہ مل جائے۔ اساں نی کدے تمنا نہیں، اساں نی ایہہ تمنا وی اج جیہڑا خرچہ لبھ جائے، او لبھ جانا۔ بالکل۔ ہاں، او تھوڑے تھوڑے، او فیر بندیاں نوں وی جے اسی آکھیے توں نہیں دتے، توں نہیں دتے، ایہہ کوئی گل نہیں۔ بندے وی تپن نا۔ ہاں، ہاں، بندے تپن نا۔ یار بھلے مگر لگے۔ او فیر جیوں جیوں اج کی نوں ایہہ توفیق ہو گئی ہے، دوسرے کول دی مزہ لینے گزر گئے۔ اللہ تعالیٰ برکت دے۔ میں نا بڑا سویرے سویرے اک بندے ویسے نیٹ چڑھ گیا ویڈیو، اک بندے مینوں کمنٹ کیتے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں کہیا، تکاں ہے کون ہے؟ جسلے میں دیکھیا نا، او بندے جس نال میں کھڑی ہاں، تیرا باہر ملک۔ میں انہاں کی نا، مطلب، جواب دتا، میسج کیتا کہ تساں نے کھاریاں ضلع تے ڈنگیاں تک جیے نا، رستے بڑی روڈ ٹٹی ہے۔ قسم چا کے آنا، میں آکھیا 5000 لکھاں کہ 10,000 لکھاں؟ میں کہیا پنج تھوڑا 10 لکھاں۔ 10 ہی چھوڑے، 10,000 چھوڑے۔ آؤ جی۔ السلام علیکم جی، بسم اللہ۔ ماشاءاللہ۔ اور آؤ تو اک دن نا، سر منور نا کمال ہے جی۔ ایہہ دیکھو، ایہہ نالا بڑا روڈ، ایہہ دیکھو جی، اس جگہ تو روڈ مکمل، یعنی کہ اپروں سمجھ لو کہ ہور کجھ عرصہ رہنی تے کافی ایہہ ٹٹ جانی سی۔ ایہہ اس نے مضبوطی کیتی ہے۔ نالا ایہہ مکمل نال دوواں پاسے بلاک لگ کے تے نالا ہن بن رہیا ہے۔ ماشاءاللہ، بڑی ہمت ہے ماسٹراں نی۔ موٹر سائیکل تے، رکشے تے، کوئی گڈی تے گزرے تے شہراں نا ایہہ کم ہے کہ ضرور روک کے اونوں سلام علیکم کرنی تے نالے اونوں اپنا تھوڑا ممبر صاحب نے بیان فرماؤ جی، اسی کم کر لگے ہاں، بھین کے بیٹے چنگ کر لیا۔ کرو جی نا۔ جی، جی، جی۔ جی، جی۔ پڑھو، پڑھو، پنجابی چ پڑھو، کوئی پر لگے ہاں جی، تسی چلو۔ ہاں جی، اچھا جی، گل اس طرح، ایہہ اساں نے اس گاؤں ڈھوک مرید نے سابق ممبر سن چوہدری محمد طفیل صاحب۔ جی، جی۔ او کمال نے اساں نے اس گاؤں نے بزرگ۔ اللہ تعالیٰ انہاں نوں صحت دین، عمر دراز فرمان۔ تے او اس گاؤں نے اک سیاسی رہنما نے۔ تے ایہہ انہاں نے صاحبزادے نے جی۔ تے تسی جناب، اسی ہن اج ایہہ تقدیراں اساں نوں اتھے لے آندا ہے۔ سید صاحب نی میں نا مالش کیتی۔ اچھا۔ میں کہیا، تساں نے گھراں کول لوکاں نوں تکلیف ہے تے تساں لاہور تکلیف دور کرنی ہے۔ ٹھیک۔ ایہہ جیہڑا نالا ہے، ایہہ تساں نہیں بنانا تے لاہوروں آ کے بندے بنان گے۔ لو جی، انہاں کول میں روپیہ 7000 لیا۔ صحیح۔ 6000۔ 6000 جیہڑا لیا نا، تے 6 مہینے میرے کول پیا رہیا۔ مینوں آکھن، کم نہیں شروع کیتا، پیسے توں ٹیر لے، توں فراڈی ایں۔ او میں کہیا، یار گل سن ایمانداری، جیہڑا میرے ٹائم، اک دن مینوں آہنی، توں 6000 واپس کر۔ میں کہیا، جے 6000 واپس کیتے، تسی منگو گے لوکاں کولوں؟ منگو گے؟ آہنے، میں منگنے کوئی نہیں۔ نہ، نہ، یارا، کوئی گل نہیں، کوئی گل نہیں، ایمانداری نی گل ہے۔ ممبر صاحب۔ او یارا، گل سنو، تسی ممبر، حاضر ممبر، تسی دو ممبر ہو، اسی تساں نی عوام خدمت گار، تے اساں کوئی کھلویا تے کرو نا کم از کم۔ اللہ، تسی اساں کی کم از کم، یارا، گل سن میری، اسی دھپے کیڈے لگے ہاں، اساں کو کھلو کے اساں کی تھوڑا جیہا پھنڈا پھنڈو جاؤ۔ آکھو یارا، بڑا کم کر لگے، شاباش بھئی۔ ہیں؟ او تسی اساں کی پھنڈاؤ گے تاں اسی فیر بٹ جتھے بھی کرو۔ اللہ، اللہ۔ ملکاں ہی تہاڈا نام ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ایمانداری دی گل ہے۔ جیہڑا وی رب نی رضا واسطے رب جی کم کرنا ہے نا، کمال، کمال۔ سارا پنڈ ستا رہوے نا۔ اے اتنے چواں پنڈاں نا کم ماسٹراں کیتا ہے۔ 24 گھنٹے سن وی رہیا تے دیکھ وی رہے، دیکھ وی رہے۔ بالکل اس طرح۔ فیر پچھے کیہڑی کسر رہ گئی؟ اس طرح گل، ایہہ گل، ایہہ گل۔ ایہہ تسی پگڑی رکھو۔ ایہہ گل، تے گل سب توں بڑا کم تے جیہڑا تساں کرتا ہے سڑک والا۔ سڑک والا۔ اے 13 چواں پنڈاں نی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ دیکھو جی۔ کوشش ہے تہاڈی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ پاک جیہڑے اللہ تعالیٰ نے جی، ایہہ چڑیاں کول باز مروا دینے۔ اسی چڑیاں، اسی کش ہاں۔ اساں نے کیہڑا اک سیاسی ایڈا قد کاٹھ ہے۔ لیکن ایہہ سمجھو بھئی، او مخلوق خدا نی 25، 30 فٹ، کتنے فٹ چوڑی سڑک ہے؟ 24 فٹ۔ 24 فٹ سڑک۔ اقبال صاحب، کتنے بندیاں نی نویکلی سڑک آ او۔ تے کتنیاں بندیاں نی ادھی ادھی ہے۔ تے اس چند اک رکاوٹاں سن۔ باقی سارے لوکاں یعنی کنال چوں نکلی ہے تے 24 فٹ کنال چوں جائے تے باقی کیا؟ 24 فٹ کے ملنا ہے۔ بڑی گل، بڑی گل ہے، بڑی گل۔ نمبر اقبال دی۔ جا، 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 جا۔ اپنے بندے لیاویا کرو، اک اوتھے جیہڑا وی کم بہت۔ 1000 روپیہ اپنے ڈھولے دتا ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ جتنے کوئی دیا، شکر اپنا جاویں گا۔ کیا بات۔ عجب کریں درویشی کولوں، کد تک حکم چلاویں گا۔ سبحان۔ چلو جی۔ ایہہ ہن میں پوری تینوں سنانا سرکار کہ عجب کریں درویشی کولوں، واہ، تے کد تک حکم چلاویں گا۔ واہ، واہ۔ ٹھیک، ٹھیک۔ گل الفی سر پا برنا، اوڑک مونڈ جے مناویں گا۔ گھاٹ زکوٰۃ منگن گے پیارے، اگوں کہہ دکھلاویں گا۔ حق پرایا جاتوں ناہیں، کھا کھا بھار اٹھاویں گا۔ واہ واہ، واہ واہ۔ جاں راہ شرع دی پکڑیں گا تاں اوٹ محمدی ہووے گی۔ ہاں، ہاں، ہاں۔ جاں راہ شرع دی پکڑیں گا تاں اوٹ محمدی ہووے گی۔ واہ۔ کہندی اے پر کردی ناہیں، ایہو خلقت روئے گی۔ واہ۔ ایتھے توں کٹ دوزخ دلبر، اگے گل بہاراں اے۔ موئے تے روزِ حشر نوں اٹھن، عاشق نہ مر جاوے گا۔ او، کیا بات ہے۔ پل دا واسا وسن ایتھے، رہن نوں اگے ڈیرا اے۔ لے لے تحفہ گھر نوں گھلیں، ایہو ویلا تیرا اے۔ اوتھے ہتھ نہ لگدا کجھ وی، ایتھوں ہی لے جاویں گا۔ عجب کریں درویشی کولوں، کد تک حکم چلاویں گا۔ واہ واہ، ماشاءاللہ۔